अबू बकर को अगे लंघ जाने, लेकिन मैं सदके जावां नंबर रब ने लाए ने, वसीलत रब ने दित्तियां ने। हज़रत उमर ने अपने घर दे माल दे दो हिस्से कीते ने, एक हिस्सा जनाब घर छड़िए, एक हिस्सा नबी पाक दी खिदमत अंदर ले आके पेश कर दिता है। इधर नबी पाक तशरीफ लैके आया, फरमांदे नो की लैके आए हो प्यारे हो? सहाबा ने अपना ले आंदा होया माल दसे। उमर तू की लैके आए? सोने अपने माल दे दो हिस्से कीते ने, एक हिस्सा अपने घर छड़ आया ते एक हिस्सा तुहाडी खिदमत अंदर पेश कीता है। मेरे पैगंबर फरमांदे ने अबू बकर तू की लैके आए? महबूब जी जो भी सी सारा कुछ लिया के तुहाडे कदमां दे अंदर ढेर कर दिता है। अल्लाह दी कसम ए दे नाल वड्डी गल अगली गल जे। मेरे पैगंबर फरमाते ने अबू बकर घर की छड़ के आए? हज़रत अबू बकर फरमाते ने सोहणियो अल्लाह ते उहदे रसूल दी मोहब्बत छड़ आया वा, अल्लाह ते रसूल दा प्यार छड़ाया वा। जो पूछा नबी ने कुछ घर भी छोड़ा, तो सिद्दीक़ अकबर के होंठों पे आया, मालो दौलती की क्या है हसीयत, जहां सब लुटाने को जी चाहता है। सदाकत हो तो ऐसी हो, लक़ब सिद्दीक़ बन जाए, सदाकत हो तो ऐसी हो, लक़ब सिद्दीक़ बन जाए, सदाकत हो तो ऐसी हो, मज़ारों गार के साथी रफ़ाकत हो तो ऐसी हो। या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह व कूनू मस्सादिकीन। औ कमा क़ाल अल्लाहु तआला फ़ी मक़ामिन आख़र, वल्लज़ी जाअ बिस्सिद्क़ि व सद्दक़ बिही उलाइका हुमुल मुत्तक़ून। सिद्दीक़ दी सदाकत नू जानदा ज़माना, सिद्दीक़ दी सदाकत नू जानदा ज़माना, सिद्दीक़ दी सदाकत नू जानदा ज़माना। सिद्दीक़ दा नबी नली कितना बुलंद याराना, सिद्दीक़ दी सदाकत नू जानदा ज़माना। खलीफा बिला फसल है, रब दा बड़ा फजल है, खलीफा बिला फसल है, रब दा बड़ा फजल गए। नबियां तो बाद अफजल सिद्दीक़ दा ज़माना,
صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ بیٹی صدیق دیے بیوی حبیب دیے بیٹی صدیق دیے بیوی حبیب دیے ویکھو نبی دا خادم صدیق دا گھرانا صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ صدیق دا نبی نال کتنا بلند یارانہ صدیق دی صداقت نو جاندا زمانہ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڑھے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے جمادہ ثانی اسلامی سال دا مہینہ اس دی 22 تاریخ نو خلیفہ اول نبی پاک علیہ السلام دے یار غار امیر المؤمنین سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی رحلت دا دن ایسے خوش نصیب انسان کہ اللہ رب العالمین نے اس کائنات دے اندر کچھ لوگاں دا انتخاب فرمایا انہاں دے اندروں سر فرست انبیاء علیہ السلام دی جماعت اور انبیاء تو بعد سب تو بعد جس ہستی دا مقام ہے انہاں نو سیدنا صدیق اکبر کیا جاندا ہے افضل البشر بعد الانبیاء ابو بکر نبیاں دے بعد سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دا مقام ہے اور نبی پاک علیہ السلام نے حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نو اپنی زبان وچوں عتیق بھی آکھیا ہے اور صدیق بھی آکھیا ہے سیدہ عائشہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے ایک دن سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دی ملاقات واسطے تشریف لے کے آئے رحمت کائنات علیہ السلام نے حضرت ابو بکر نو دیکھیا
آپ فرماندے نے انتا اتیکم من اللہ نار، ابو بکر اللہ تعالی نے تینو جہنم دی اگ تو آزاد کر دیتا ہے۔ عتیق انہوں کہندے نے جڑا آزاد ہوئے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ابو بکر اللہ نے تینو جہنم دی اگ تو آزاد کر دیتا ہے۔ رحمت کائنات علیہ السلام معراج والی رات سفر معراج تو واپس آئے، آپ نے اپنے سفر دا ذکر کیتا۔ مکے دے کافر دوڑے دوڑے سیدنا حضرت ابو بکر رضی اللہ عنہ دے کوڑائے، آگے کہنے لگے ابو بکر تیرے نبی نے اے گل کیتی ہے کہ راتوں رات مسجد حرام تو مسجد اقصی پھر سدرۃ المنتہا دیاں بلندیاں جاندہ اور آندہ سفر تیرا نبی کہندا ہے میں رات دے کچھ حصے دندرے سارا سفر کر کے آ گیا۔ حضرت ابو بکر رضی اللہ عنہ فرماندے نے نبی پاک نے کیا ہے؟ کہنے لگے جی نبی پاک نے کیا ہے؟ حضرت ابو بکر رضی اللہ عنہ کو فرماندے نے میں اس بات دی تصدیق کرنا ماں کہ نبی پاک نے حق کیا ہے۔ حالہ حضرت ابو بکر نے نبی پاک کو پوچھیا نہیں پوچھیا، محبت تو ہے تے انج دی، پیار ہوئے تے انج دا، وفا ہوئے تے انج دی۔ تو قرآن بولے اعوذ باللہ من الشیطان الرجیم والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون، فرمایا او ہستی جو سچ لے کے آئے اور جن نے سچ دی تصدیق کی تھی ایک ہوئی لوگ نے متقین۔ اور متقی اللہ تعالیٰ فرما دینے وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ وَأُعِدَّتْ لِلْمُتَّقِينَ۔ اللہ فرما دینے اے جڑی میں جنت بنائیے اپنے متقین بندیاں واسطے بنائی۔ نبی پاک علیہ السلام دی تصدیق کرنے والے حضرت ابو بکر تے اللہ تعالیٰ نے قرآن پاک نے در اعلان فرمایا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والو اللہ کو ڈر جو وکونوا مع الصادقین اور ہو جاؤ سچے لوگاں دے نال۔ اللہ اوہی بندہ اللہ کو ڈرن والا ہے جڑا سچ والے آندہ ساتھ دیندہ ہے۔ بلکہ انج کہو اس آیت دی تفسیر دے اندر اوہی بندہ ایمان والا ہے جڑا حضرت صدیق دا احترام کردہ ہے، جدے دل دے اندر حضرت ابو بکر صدیق دا احترام نہیں او ایماندار نہیں۔ کیونکہ اللہ نے فرما دیتا ہے سچیاں دے نار رل جو، دو ہی گلاں نے، ایک پاسے جھوٹے نے تے ایک پاسے تے ابو بکر کون نے؟ حضرت ابو بکر کون نے؟ تے اسی کنہ دے نال ہاں، اسی کنہ دے نال ہاں۔ انشاءاللہ کل قیامت والے دن ساڈا انجام بھی انہاں سچیاں نال ہوئے گا تے جھوٹیاں دا انجام بھی جھوٹیاں نال۔ حضرت ابو بکر رضی اللہ عنہ کو دی عظمت قرآن پاک نے بھی بیان فرمائی، نبی پاک علیہ السلام نے اپنی زبان نبوت وچوں بھی بیان فرمائی۔ حضرات نبی پاک علیہ السلام دی اے امت دے واحد ہستی نے، واحد شخصیت نے جنہ دے قرآن پاک دے اندر بھی بڑے فضائل نے اور حدیث پاک دے اندر بھی بڑے فضائل نے، لیکن بدبختی بد نصیبی یہ وے کہ سیدنا صدیق اکبر دا دشمن جدوں بول دے حضرت ابو بکر دے بارے بول دے، ابو جال دے بارے نہیں بول دا۔ کیوں نہیں بول دا؟ کیونکہ اے انہاں دے نال دے جو نے، جڑا حضرت ابو بکر دے والد ہے وہ حضرت ابو بکر دے خلاف نہیں بول سکتا، جڑا دوسری پارٹی دے وہ اپنے دے خلاف نہیں بول سکتا۔ آج تک کدی کسے نو سنے کیڑا حضرت ابو بکر صدیق دا مخالف ہوئے ابو جال دے بارے گلاں نہیں کردہ نظر آئے گا، حضرت ابو بکر دے بارے گلاں کردہ نظر آئے گا، کیونکہ حضرت ابو بکر سچ والے، حضرت ابو بکر سچ والے، حضرت ابو بکر سچے، اور اللہ تعالیٰ نے انہاں دی عظمت نو جا بجا قرآن پاک دے اندر بیان فرمایا۔ اور ایسے عظیم ہستی اللہ دی قسم آپ بھی صحابی، باپ بھی صحابی، ماں بھی صحابیہ، بیوی بھی صحابیہ، بیٹے بھی صحابی اور بیٹیاں بھی صحابیات، اگوں پوتے نواسیاں صحابیات،
اے حضرت ابو بکر دی اللہ خطان کو دی عظمت حضرت ابو بکر دا مقام ایڈا عالی شان گرانے اور اللہ تعالیٰ نے سیدنا صدیق اکبر رضی اللہ خطان کو دی عظمت نو قرآن پاک دے اندر اس انداز نال بیان فرمایا. ذرا محبت نال سماعت فرمانا. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون. فرمایا وہ اسی جو سچ لے کے کر کے آئے جن نے سچ دی تصدیق کی تھی اے کوئی لوگ متقین نے. اللہ تعالیٰ نے سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ دے تقوی دا تذکرہ فرمایا. ایک مقام تے اللہ رب العالمین نے حضرت ابو بکر رضی اللہ عنہ دی عظمت نو ان الفاظ نال بھی بیان کیتا. اللہ فرماندے نے الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا فانزل اللہ سکینتہ علیہ وَأَيَّدَهُ بِجُنُودٍ لَمْ تَرَوْهَا وَجَعَلَ كَلِمَةَ الَّذِينَ كَفَرُوا السُّفْلَىٰ وَكَلِمَةُ اللَّهِ الْعُلْيَا وَاللَّهُ عَزِيزٌ حَكِيمٌ. سفر ہجرت دا تذکرہ حضرت ابو بکر دا تذکرہ. تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے نے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى الَّذِي يُؤْتِي مَالَهُ يَتَزَكَّى وَمَا لِأَحَدٍ عِندَهُ مِن نِّعْمَةٍ تُجْزَىٰ إِلَّا وجه ربك الأعلى ولسوف يرضى. صدقے جاما اللہ تعالیٰ نے حضرت صدیق اکبر دے تقوی نو بیان کیتا, انہاں دی سخاوت نو بیان کیتا, حضرت ابو بکر دی ہجرت نو بیان کیتا. اتے کائنات دے رب نے حضرت ابو بکر صدیق دیاں صداقت دیاں گواہیاں دتیاں. فرمایا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء. سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ ایک دن یہودیاں دی عبادت گاہ دے اندر گئے نے. انہاں دا عالم گفتگو کردا پئے تے اللہ تعالیٰ دی ذات دا مذاق اڑاندا پئے. معاذ اللہ اللہ تعالیٰ ساڈے کولوں قرضہ منگدا اے. حضرت ابو بکر نوں بات پسند نہ آئی, اس عالم دے تھپڑ لگا دیتا ہے. چلدے چلدے نبی پاک نے صلاۃ و سلام دے کول آ گئے. یہودی عالم شکایت لے کے میرے پیغمبر کو آیا, کہنے لگے ابو بکر نے مینوں تھپڑ لگائے. نبی پاک نے صلاۃ و سلام فرماندے نے ابو بکر کی گل ہے. سیدنا حضرت ابو بکر نے سارا واقعہ بیان کیتا. یہودی مکر جاندا ہے. اللہ دی قسم حضرت صدیق تے بہتان بادیاں زمین تے کر دے. کائنات دے رب نے عرش بری تو قرآن نازل کر چھڑیا ہے. اللہ فرماتے نے سونےو اے یہودی جھوٹ بولدا ہے, تہاڈا ابو بکر سچ کہندا پیا ہے. انہیں جو گلاں کیتیاں نے اسی سن لیاں نے. اللہ اکبر. اللہ صدیق دی صداقت دیاں گارنٹیاں عرشاں والا رب دیندا پیا ہے. حضرت ابو بکر دی عظمتاں عرشاں والا رب بیان کردا پیا ہے. آئیے ترتیب نال کچھ باتاں تواڈے سامنے رکھنا چاہنا وا. حضرت ابو بکر دی سلام دی گل کریے
دینا صحیح مسلم دی روایت میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی بیان کر دینے ایک دن سیدنا حضرت ابو بکر تے حضرت عمر رضی اللہ تعالی عنہما انہاں دے مابین کوئی اختلاف ہو گیا ہے کوئی جھگڑا ہو گیا ہے آوازاں بلند ہو گئیاں نے تلخی ہو گئی ہے سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی نے کچھ زیادہ بول دیتا ہے چلتے چلتے حضرت عمر دے دروازے تے گئے کہن لگے عمر یار میرے کو غلطی ہو گئی ہے مینوں معاف کر دے نرم دل والے ابو بکر تے قرآن پتہ کی کہندا ہے محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا فرمایا نبی نے یار آپس دے اندر محبتاں کرن والے آپس دے اندر پیار کرن والے ابو بکر عمر دے دروازے تے چلے گئے نے سونے او میرے کولوں غلطی ہو گئی عمر پیاریا غلطی ہو گئی ہے مینوں معاف کر دے حضرت عمر ذرا غصے دے اندر حضرت عمر نے گل نہ سنی نہ حضرت ابو بکر چلتے چلتے میرے پیغمبر علیہ السلام دے والان دے پے نے اینڈ سیدنا صدیق اکبر نے اپنے چادر دا پلو پکڑے ہوئے تیز تیز قدمہ دے نال چل دے آ رہے نے اللہ نبی پاک نے صلاۃ و سلام دیاں نظراں پیاں نا آپ اپنے صحابہ وال مخاطب ہوئے آپ فرماتے ہیں اما صاحبکم فقد غامرا اور میرے صحابہ مینوں انج لگدا ہے میرا ابو بکر کسی نال لڑائی کر کے آندا پیا ہے میرا ابو بکر کسی نال جھگڑا کر کے آندا پیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قریب پہنچے نا حضرت ابو بکر دی اللہ خدا نبی پاک فرما دے ابو بکر کی بڑیاں سونیوں میرا تے عمر دا کسے معاملے دے اندر اختلاف ہو گیا میں عمر کو جا کے معذرت کیتی ہے عمر نے مینوں معاف نہیں کیتا رحمت کائنات فرماتے ہیں یغفر اللہ لک یا ابا بکر یغفر اللہ لک یا ابا بکر یغفر اللہ لک یا ابا بکر 3 مرتبہ نبی پاک نے فرمایا ابو بکر اللہ تینوں معاف فرمائے ابو بکر اللہ تینوں معاف فرمائے میرے پیغمبر دے قریب بیٹھ جاندے نے ادھر تھوڑی دیر گزری نا حضرت عمر نوں احساس ہویا مینوں ابو بکر دی معذرت قبول کر لینی چاہیے سی اپنے گھروں نکلے نے تے حضرت ابو بکر دے گھر دے اندر گئے نے پتہ چلیا نا حضرت ابو بکر گھر نہیں چلتے چلتے نبی پاک نے صلوات و سلام والا آ رہے نے غور کرے اجے توجہ کرے اجے رحمت کائنات نے صلوات و سلام نے عمر نوں آندیاں ویکھیا نا نبی پاک دے چہرے دا رنگ متغیر ہو گئے میرے پیغمبر دے چہرے دا رنگ سرخ ہو گئے اللہ اکبر آپ غصے دے اندر آ گئے نے ایک گل یاد رکھیا جے صدیق اکبر دے بارے عمر بھی کوئی گل کرے تے میرے پیغمبر برداشت کر دے حالا عمر کون نے جنہاں نو میرے پیغمبر نے دعاواں منگ منگ کے لے آئے عمر وہ نے جڑے ضمیر تے رائے دیندے نے اللہ آسماناں تو قرآن پاک دیاں تا نازل کر چھڑ دائے لیکن اج ابو بکر نو عمر نے ناراض کیتے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام غصے دی حالت دے اندر حضرت ابو بکر نے ویکھیا نا واہ ابو بکر میں تیری تربیت تو صدقے جاواں واہ ابو بکر میں تیرے امام تو صدقے جاواں واہ ابو بکر میں تیرے دل دی طہارت تو صدقے جاواں مینوں انجی لگدا ہے قرآن ابو بکر دے دل دے بارے کہندا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی مینوں لگدا ہے قرآن ابو بکر دے بارے بول کے کہندا ہے کتب فی قلوبہم الایمان مینوں انج
لگدا ہے قرآن پاک دی آیت اتری ابو بکر دے بارے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ وَكَرَّهَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ أُولَٰئِكَ هُمُ الراشدون صدقے جاواں انہاں دے دل دی طہارت اللہ بیان کر رہے ہیں انہاں دے دل دی حالت کون بیان کر رہے ہیں اللہ بیان کر رہے ہیں آج 1450 سال بعد اٹھ کے بے ایمان کہندا ہے نہ ماد اللہ تو کلمہ پڑھیا سی اللہ حالا انہاں دا دل رب دا قرآن بیان کر رہے نمازاں صحابہ دیاں لوگاں ویکھیاں تلاوتاں لوگاں ویکھیاں عبادتاں لوگاں ویکھیاں حضرات صحابہ دا جہاد لوگاں ویکھیا صحابہ دی نیکی لوگاں ویکھی صحابہ دیاں سخاوتاں لوگاں ویکھیاں لیکن دل صحابہ دا کائنات دے رب نے ویکھے اللہ نے صحابہ دے دل دی طہارت اور پاکیزگی بیان کی تھی غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی سیدنا حضرت صدیق اکبر رضی اللہ عنہ کو این کر کے نبی پاک نے صلاۃ و سلام دے چہرے دا رنگ بدلیا ویکھیا نہ میرے پیغمبر صلاۃ و سلام دے سامنے کھڑے ہو گئے حدیث پاک دے الفاظ نے اپنے گھٹنیاں دے بل حضرت ابو بکر میرے پیغمبر دے سامنے کھڑے ہو جاندے نے تے انج ہاتھ بن لیندے نے کہندے نے محبوب جی عمر نو کچھ نہ کیا جے غلطی میری سی عمر نو کچھ نہیں کہنا غلطی ہائے ایڈا کو پاک دل والا لیا کو ساڑھے ورگا کو ہوندا میں نہ دے بوئے تے چل کے گیا سی میری نہ گل ہی نہیں سنی انہیں انہوں سزا ملنی چاہی دی اے صحابہ دی پکیزگی ہے انہوں دے دل صاف سن صحابہ دے دل میڑے نہیں سن اللہ اکبر اللہ صدیق صدقے جاواں تیری صداقت تو تیرے دل دی طہارت تو رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام مرداں کر دین محبوب جی عمر نو کچھ نہ کیا جے غلطی میری سی تے میرے پیغمبر صلاۃ و سلام دے عمر قریب آئے نبی پاک نے صلاۃ و سلام فرما دین عمر نہ میرے ابو بکر نو تنگ کریا کرو ان اللہ بعثنی الیکم فقلتم کذبتا وقال ابو بکر صدقتا عمر میرے ابو بکر نو تنگ نہ کریا کرو جدوں میں نبوت دا اعلان کیتا تسی مینوں ابتدان جٹ لایا صدیق نے میری تصدیق کیتی اور تسی مینوں جھوٹا کہندے رہے ابو بکر مینوں سچا کہندا رہیا وواسانی بنفسی و مالی ابو بکر نے میری مدداں کیتیاں معاونت کیتی اپنی جان دے نال وی تے اپنے مال دے نال وی اللہ اکبر اللہ اے نبی پاک نے صلاۃ و سلام حضرت ابو بکر دے اسلام تے ایمان نو بیان کر رہے نے پھر میں کہہ سکنا لقب صدیق بن جائے صداقت ہو تو ایسی ہو لقب صدیق بن جائے صداقت ہو تو ایسی ہو لقب صدیق بن جائے صداقت ہو تو ایسی ہو مزاروں غار کی ساتھی رفاقت ہو تو ایسی ہو مزاروں غار کی ساتھی رفاقت ہو تو ایسی ہو اٹھایا اپنے کندھوں پر
سرکار دو عالم کو اٹھایا اپنے کندھوں پر سرکار دو عالم کو خدا کی اسی امانت کی حفاظت ہو تو ایسی ہو خدا کی اسی امانت کی حفاظت ہو تو ایسی ہو اور بتا منظر غار سار دیوانے کی نظروں کا بتا منظر غار سار دیوانے کی نظروں کا کہ تھا ساری ان کا جھولی میں زیارت ہو تو ایسی ہو کہ تھا ساری ان کا جھولی میں زیارت ہو تو ایسی ہو لقب صدیق بن جائے صداقت ہو تو ایسی ہو اور میرے سرکار کا روزہ جنت کا وہ ٹکڑا ہے میرے آقا کا روزہ جنت کا وہ ٹکڑا ہے تیری بیٹی کا گھر ہے وہ کرامت ہو تو ایسی ہو تیری بیٹی کا گھر ہے وہ کرامت ہو تو ایسی ہو لقب صدیق بن جائے صداقت ہو تو ایسی ہو بڑا بڑا جملہ نے محبت نے سماعت فرمانا تیری پاکیزہ بیٹی پر غلط تہمت لگی جس دم تیری پاکیزہ بیٹی پر غلط تہمت لگی جس دم خدا نے خود صفائی دی طہارت ہو تو ایسی ہو خدا نے خود صفائی دی طہارت ہو تو ایسی ہو اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ولولا اذ سمعتموه قلتم ما يكون لنا ان نتكلم بهذا سبحانك هذا بهتان عظیم صدقے جاواں اے نبی پاک علیہ السلام دے صدیق نے میرے پیغمبر فرماتے نے عمر جدوں تسی چٹلایا ابتدان صدیق نے میری تصدیق کی تھی اپنے مال نال وی اپنی جان نال وی نہیں اپنی جان نال وی کیا تسی میری خاطر ابو بکر نو ستانا چھڈ نہیں دیندے اللہ دی قسم حدیث پاک دے الفاظ نے میرے پیغمبر نے جس دن اے جملے بولے صحابی کہندے نے اس دن تو بعد کدی کسی نے ابو بکر نو پریشان نہیں سی کیتا اللہ اکبر اللہ صدقے جاواں اتنے پیارے حضرت ابو بکر میرے پیغمبر نو ایک گل یاد رکھے آجے آج تو 1450 سال پہلے میرے پیغمبر علیہ السلام دے بارے
नबी पाक दे अबू बकर दे बारे हजरत उमर ने थोड़ा जा गुस्से दा मुजाहरा कीता है, मेरे पैगंबर को बर्दाश्त नहीं होया। और याद रखिए उमर ओ ने जिन्ना दे बारे नबुव्वत वाली जुबान ने फरमाया लौ कान बादी नबी अल्लाह कान उमर, अगर मेरे बाद को नबी खुंदा ते उमर नबी खुंदा। उमर ओ ने जिन्ना 22.5 लाख मुरब्बा मील ते हुक्मरानियां कीतियां ने, उमर ओ ने जिन्ना नु वेख के शैतान रस्ता छड़ जांदा है, उमर ओ ने अल्लाह दी कसमें जिन्ना दे मशवरे ते आसमाना तो कुरान पाक उतर आंदा है, उमर ओ ने जिन्ना दी असमत बड़ी है। नबी पाक ने जन्नत दे अंदर हजरत उमर दा महल दुनिया ते चलदियां फिरदियां उमर नु जन्नत दे महल दियां खुशखबरियां सुनाइयां। लेकिन मैं जड़ी गल समझाना चाहना, हजरत अबू बकर नु उमर भी नाराज करे, मेरे पैगंबर बर्दाश्त नहीं कर सकते। फिर सुनो, अगर नबी पाक नु अबू बकर दा दिल दुखान वाला बर्दाश्त नहीं, अल्लाह दी कसमें अहले हदीस तो भी हजरत अबू बकर दा दिल दुखान वाला बर्दाश्त नहीं। ओ वहाबी होए, ओ देवबंदी होए, ओ बरेलवी होए, ओ शिया होए, किसी भी नस्ल के अंदर होए, किसी भी नस्ब के अंदर होए, किसी भी जमात के अंदर होए, किसी भी मुल्क के अंदर भी होए, अल्लाह दी कसमें साडियां वफावां सिद्दीक दे नाल ने। जेड़ा सिद्दीक दा गुस्ताख है इंशाअल्लाह ओदी जुबान मुंह विचों कढ के सुट दियांगे, सिद्दीक अकबर दी इज्जत दे असमत दे झंडे इंशाअल्लाह लहरांदे रवांगे। अल्लाह अकबर, तैयार हो इंशाअल्लाह सिद्दीक दी सदाकत दा दिफा करने वास्ते तैयार हो ना। अल्लाह अकबर। ऐ कई जेलमी जुल्मी आंदे ने तरह तरह के तरीकियां नाल बहानियां नाल, कदी हजरत अबू बकर दे बारे गल करते ने, कदी अम्मा ऐशा दे बारे गल करते ने। ना ना, वो ऐसी हस्ती है जिदे बारे उमर भी गल करे, मेरे पैगंबर बर्दाश्त कर दे नहीं कर दे। गौर करना, रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दे अबू बकर दा इस्लाम इतना प्यारा जिदियां गारंटियां मेरे पैगंबर बयान कर रहे ने, ते रहमत कायनात ने सलातो व सलाम ने हजरत अबू बकर दी सदाकत भी बयान की थी। मेरे तुहाडे पीरो मुर्शिद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम एक दिन ओहद पहाड़ ते तशरीफ फरमाओ, हजरत अबू बकर नाल ने, उमर नाल ने, उस्मान नाल ने, रहमत कायनात तशरीफ फरमाओ। ओहद पहाड़ ने हरकत करनी शुरू कर दी थी। फिर मेरे पैगंबर फरमाते ने उस बतोहद फा इन्ना मालैका नबियुन व सिद्दीक। आप अपना पाँव मुबारक मार के कहते हैं उहद पहाड़ रुक जा, तैनू नहीं पता तेरे ते एक नबी ते एक हुण जिन्हों नबी पाक सिद्दीक कहण ओदे बारे को बंदा गल करे ओदे नाल वड्डा को जिंदीक, ओदे नाल वड्डा को झूठा। मेरे पैगंबर ने फरमाया ओए उहद पहाड़ तैनू नहीं पता तेरे ते एक नबी ते एक सिद्दीक। अल्लाह अकबर। इत्थे मैं शिया किताब दी के तुहानू हवाला दियां और गल सुनावां ताकि तुहाडा ईमान पक्का हो जाए। अल्हम्दुलिल्लाह अहले हदीस अहले सुन्नत पहले भी सिद्दीक दी सदाकत तो मर मिटन वास्ते तैयार है। गौर करना, रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो व सलाम दे प्यारे सिद्दीक दी सदाकत दियां गवाहियां मेरे पैगंबर दे घर दे अंदरों, मेरे नबी पाक दी जुबान दे अंदरों और रहमत दे कायनात ने सलातो व सलाम दी नस्ल दे अंदरों हजरत हुसैन रज़ियल्लाहु ताला हजरत हुसैन रज़ियल्लाहु ताला दे भाई हजरत मुहम्मद बिन अली रहिमहुल्लाह ताला बयान करदे ने, अब्दुल्ला बिन उरवा बयान करदे ने कि दिना जनाब मैं मसला पूछया मुहम्मद बिन अली जी दसो ना ए तलवार दे दस्ते नु मुज़य्यन करना चाहिए, ओदे ते जेवर चढ़ा लेना चाहिए कि नहीं? ते हजरत मुहम्मद बिन अली रहमतुल्लाह फरमाते ने कोई खर्च नहीं। कद हल्ला अबू बकर सिद्दीक सैफाहु, हजरत अबू बकर सिद्दीक रज़ियल्लाहु ताला ने अपनी तलवार दे दस्ते ते जेवर चढ़ाया, यानी उन्होंने खूबसूरत बनाया मुज़य्यन कीता। ते अब्दुल्ला बिन उरवा कहते
فرماندے نے او علی جی تسی وی محمد جی تسی وی حضرت ابو بکر نو صدیق ماندے ہو کو توجہ کرنا کشف الغمہ دی روایت ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صدیق دے بارے محمد بن علی فرماندے نے نام الصدیق نام الصدیق نام الصدیق تین واری فرماندے نے میں ابو بکر نو صدیق مننا وا صدیق مننا وا صدیق مننا وا تے نال فرماندے نے جڑا بندہ ابو بکر نو صدیق نہیں مندا میں دعا کرنا اللہ دی کوئی بات بھی سچ نہ مننے اللہ اکبر نبی دے کرانے دنوں گارنٹیاں آ رہی نے اللہ حضرت علی بن حسین بن علی زین العابدین رحمہ اللہ تعالی انہاں دے کول نا ایک بند جناب وفد آیا عراق دے علاقے دنوں انہاں حضرت ابو بکر عمر دے بارے گلاں کرنیاں شروع کر دتیاں لمبی روایت ہے ایدی کشف الغمہ دی روایت ہے حضرت ابو بکر دی اللہ تعالی کو دے بارے حضرت عمر دے بارے بے ایمان گلاں کر دے پینے تے حضرت علی بن حسین بن علی رحمہ اللہ تعالی فرماتے ہیں نکل جاؤ میرے سامنے نکل جاؤ اللہ تانوں تباہ و برباد کرے تسی ابو بکر عمر دے بارے گلاں کر دیو پتہ چل دے اللہ دی قسم انہاں ہستیاں دے بارے نہ نبی پاک کو گل برداشت کر دینے تے نہ اہل بیت دے کو فرد گل برداشت کر دینے یہ لوگاں دیاں بڑائیاں ہویاں گلاں نے قرآن کہندا محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم یہ آپس دے اندر محبتاں کرن والے میں ابن خبام دی تانوں روایت سناواں اللہ دی قسم امام تازہ ہوئے جلد 8 صفحہ نمبر 39 حدیث نمبر 6867 نمبر حدیث ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے فرمایا یدخل الجنت رجل اہل دار اہل الغرفہ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرما دینے اینج کر کے کہ بندہ جنت وچ داخل ہوئے گا جنت دے اندر توجہ کرے اج نبی پاک دی زبان ہے او زبان ہے جدے بارے قرآن کہندا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى میرے پیغمبر اپنی مرضی نل نہیں بول دے اللہ دی وحی نل بول دے نے رحمت کائنات نے صلوات و سلام فرما دے ایک بندہ جنت وچ داخل ہوئے گا جو جنت وچ داخل ہوئے گا تے جنت دے مکاناں تے آوازاں آن گیاں جنت دے بالا خانیاں تے آوازاں آن گیاں مرحبا مرحبا الینا الینا آجا آجا ساڈے والا جاؤ بالا خانیاں وچوں آواز آئے گی اس بالا خانے دے اندر آ جاؤ گھراں دے اندروں آواز آئے گی اس گھر دے اندر آ جاؤ حضرت ابو بکر نے سنیا نا حضرت ابو بکر کہندے نے محبوب جی او کتنا خوش نصیب بندہ ہوئے گا او کتنی عظمت والا مقام والا شان والا بندہ ہوئے گا جنوں جنت دے بالا خانے اندروں آواز آن گیاں جنت دے گھراں دے اندروں آواز آن گیاں مرحبا مرحبا الینا الینا نبی پاک فرماتے نے ابو بکر ہاں او اور کوئی نہیں ہوئے گا او میرا ابو بکر تو ہوئے گا کون ہوئے گا کون ہوئے گا ابو بکر ہوئے گا نبی پاک فرماندے نے اور جنت دے 8 دروازیاں وچوں تے صدیق اکبر نو آوازاں پہنی ہی پہنیاں نے وہ بڑی مشہور حدیث ہے بخاری دی نبی پاک نے جنت دے 8 دروازیاں دا ذکر کیتا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام ابو بکر کہندے نے سنیو ایسا بھی کوئی خوش نصیب ہوئے گا جنہوں جنت دے 8 دروازیاں وچوں آواز پہ گیا فرماندے نام وارجو ان تکون منہم ابو بکر مینوں یقین ہے جنہاں نوں 8 دروازیاں وچوں آواز پہ گئی انہاں دے اندر میرا ابو بکر بھی شامل ہے اور جنت دے 8 دروازیاں وچوں تے آواز آنی ابو بکر واسطے جنت دے ہر گھر وچوں آواز آئے گی مرحبا ابو بکر مرحبا اللہ اکبر اللہ صدقے جاواں رحمت کائنات جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام فرماندے نے اے ہر گھر دے اندروں آواز آئے گی بالا خانے اندروں آواز آئے گی مرحباً مرحباً الینا الینا ابو بکر آ جاؤ ایسے گھر دے اندر داخل ہو جاؤ ابو بکر آ جاؤ ایسے بالا خانے دے اندر داخل ہو جاؤ ایڈی عظمت والے ابو بکر تے میں دے میرا دل کردا میں تھے قرآن پاک دی آیت پڑھاؤں اللہ فرماندے نے ولا یا أولي الفضل منكم والسعة أولي القربى والمساكين والمغادرين في سبيل الله وليعفوا وليصفحوا اللہ فرماندے نے قسماں نہیں چکنیاں چاہیدیاں اولی الفضل جڑے صاحب فضیلت لوگ نے جڑے عظمت میں نہیں کہہ رہا سورہ نور آیت نمبر 22 اللہ ابو بکر صدیق دی عظمت بیان کر رہے نے اللہ فرماتے نے ولا یاتلی الفضل اللہ دی قسم میں ایک آیت دا ترجمہ کر کے جمعہ مکا دوں صدیق دی عظمت بیان کرنا صدیق دی عظمت بیان ہو جائے اللہ فرماتے نے قسماں نہیں چکنیاں چاہیدیاں صاحب فضل لوگانو صاحب فضیلت لوگانو صاحب وسعت لوگانو اللہ نے صدیق نو وسعت والا بھی آکھی ہے تے فضیلت والا بھی آکھی ہے کدوں دا موقع ہے جدوں جناب حضرت مستار رضی اللہ تعالیٰ بدری صحابی نے جدوں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے انہاں گلاں کیتیاں تے اے وی انہاں دے جناب پروپیگنڈے دے اندر شامل ہو گئے حضرت ابو بکر نے قسم اٹھا لی اے جڑے مستا سن حضرت ابو بکر دی کفالت دے اندر سن انہاں تے اپنا جناب رزق حلال دے اندر پیسہ خرچ کریا کر دے سن جدوں انہاں الزام تراشیاں کیتیاں تے قسم اٹھا لی اج تو بعد مستا تے اپنا پیسہ خرچ نہیں کرانگا آسمان والے رب نے آسمان نہ تو قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے ولا یاتل اولو الفضل منکم والسعة ان یؤتوا اولی القربى والمساکین والمہاجرین فی سبیل اللہ ولیعفوا ولیصفحوا الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم اللہ فرماندے نے نہیں قسماں اٹھانیاں چاہیدیاں صاحب فضیلت تے صاحب وسعت لوگانو اللہ کے او نام دین اپنے قریبی رشتہ دارانو غریبانو تے اللہ دے رستے اندر نکل والے ہجرت کرن والےانو اللہ اکبر اے مستا حضرت ابو بکر دے خالہ زاد بھائی وی سن انہاں دی کفالت دے اندر سن غریب وی سن تے ہجرت وی کر کے آئے سن اللہ فرماندے نے ہن تانوں چاہیے انہاں نوں معاف بھی کر دیو تے انہاں دے در گزر بھی کر دیو اگر تسی پسند کر دیو کہ کائنات دا رب تواڈے نال محبت کرے پھر تانوں چاہیے مستا نوں معاف کر دیو اللہ دی قسم قدیس پاک دے نام دے ادھر قرآن پاک دی آیت نازل ہوئی ہے تے حضرت ابو بکر اچھی اچھی کہندے نے اللہ مینوں تیری محبت چاہیے تے تیرے کولوں معافی چاہیے اللہ اکبر اللہ حضرت ابو بکر دی فضیلت قرآن بیان کر رہے ہیں وہ کوئی بے ایمان نہیں مندا تے نہ منے قرآن حضرت ابو بکر نو صاحب فضیلت کہہ رہے ہیں ولا یاتلی اولو الفضل حضرت ابو بکر فضیلت والے حضرت ابو بکر عظمت والے غور کرنا آئیے صدیق اکبر رضی اللہ تعالیٰ دی محبت ایک واقعہ بیان کراں میں 5 گھنٹے بھی بیان کراں اے حدیث نہ بیان کراں تے اللہ دی قسم شان صدیق اکبر بیان کرن دا حق نہیں ادا ہو سکدا میرے پیغمبر نے اعلان کیتا ہے رحمت کائنات نے صلوات و سلام فرماندے نے میرے صحابہ لے آؤ نہ جہاد فنڈ لے کے آؤ ہن صحابہ اپنی استطاعت دے مطابق اپنی ہمت دے مطابق لے کے آ رہے نے کوئی صحابی کھجوراں لے کے آ رہے ہیں کوئی جو لے کے آ رہے ہیں کوئی جناب سونا لے کے آ رہے ہیں کوئی چاندی لے کے آ رہے ہیں حضرت
عمر بھی اپنے گھر دے اندر گئے نے اپنے مال دے دو حصے کیتے نے فرماندے نے اج میرے کول مال بہت ہے ابو بکر کولوں میں نمبر لے جانے ابو بکر کولوں اگے لنگ جانے لیکن میں صدقے جاواں نمبر رب نے لائے نے فضیلتاں رب نے دتیاں نے حضرت عمر نے اپنے گھر دے مال دے دو حصے کیتے نے ایک حصہ جناب گھر چھڑیے ایک حصہ نبی پاک دی خدمت دے اندر لے آ کے پیش کر دیتا ہے ادھر نبی پاک تشریف لے کے آیا فرماندے نو کی لے کے آئے ہو پیاریو صحابہ نے اپنا لے آندا ہویا مال دسے عمر تو کی لے کے آئے سونے اپنے مال دے دو حصے کیتے نے ایک حصہ اپنے گھر چھڈ آیا تے ایک حصہ تہاڈی خدمت دے اندر پیش کیتا ہے میرے پیغمبر فرماندے نے ابو بکر تو کی لے کے آئے محبوب جی جو بھی سی سارا کچھ لیا کے تواڈے قدماں دے اندر ٹھیر کر دیتا ہے اللہ دی قسم اے دے نال وڈی گل اگلی گل جے میرے پیغمبر فرماتے نے ابو بکر گھر کی چھڈ کے آئے حضرت ابو بکر فرماتے نے سونیو اللہ تے دے رسول دی محبت چھڈ آیا وا اللہ تے رسول دا پیار چھڑایا جو پوچھا نبی نے کچھ گھر بھی چھوڑا تو صدیق اکبر کے گھونٹوں پہ آیا مال و دولتی کی کیا ہے حیثیت جہاں سب لٹانے کو جی چاہتا ہے وہاں مال و دولتی کی کیا ہے حیثیت جہاں سب لٹانے کو جی چاہتا ہے وہ شگر محبتی جگہ مصطفیٰ ہے جہاں گھر بنانے کو جی چاہتا گئے وہ چاندی سی میٹی وہ سونے سے کام کر نظر میں بسانے کو جی چاہتا گئے جگہ دے محبتی کی آواز گونجی کہا گھنزلانے یہ دلگن سے اپنی اجازت اگر گو اجازت اگر گو تو جام شہادت لبوں کو لگانے کو جی چاہتا گئے صدقے جاواں نبی پاک نے صلوات و سلام دے قدماں تو سارا کچھ قربان کرنے والے ہجرت دی رات دا سفر ایک الگ موضوع انشاءاللہ ہجرت مصطفیٰ دے اندر بیان کران گے لیکن تھوڑا جائی حصہ پاواں حضرت ابو بکر دا ذکر نہ ہوئے تے غار دا ذکر حضرت ابو بکر دا ذکر ہوئے غار دا ذکر نہ ہوئے پھر اللہ دی قسم موضوع بیان کرن دا حق نہیں ادا ہو سکدا کیونکہ لوگ آج یاری دی مثال دیندے نے تے کہندے یار ہوئے تے یارے یار ہوئے تے یار ہوئے تھے یار غار ورگا اللہ اکبر غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام نے حضرت ابو بکر نو دسویں ابو بکر اب دی طرفوں اجازت مل گیاں نے تو میرے نال سفر کرنا ہے ہجرت دا سفر میرے نال تے حضرت عائشہ رضی اللہ عنہا کا بیان کر دیا نے مینوں پہلی واری پتہ چلے آؤ کہ خوشی دی وجہ کر کے بھی بندے دی اکھاں وچوں آنسو آ جاندے نے حضرت ابو بکر تے خوشی دی وجہ کر کے رون لگ گئے اور نبی پاک نے صلوات و سلام نے اپنے بستر تے سیدنا حضرت علی رضی اللہ عنہ لٹایا حضرت ابو بکر دے نال نکلے چل دے رحمت کائنات نے صلوات و سلام غار شور دے قریب پہنچے اس تو پہلا حضرت ابو بکر نے ویکھیا نبی پاک نے صلوات و سلام دے نازک بدن نادم جسم میرے پیغمبر دا نازک پیر میرے پیغمبر دے رحمت کائنات باشیر نگارہ لکھے حضرت ابو بکر نے میرے پیغمبر نو کندھیاں تے اٹھا کے
غار سور کے اندر پہنچایا دروازے تے بٹھایا عرضاں کر دے محبوب جی رک جاؤ ذرا میں غار دیاں صفائیاں کر لواں حضرت ابو بکر اندر داخل ہوئے نے غار دی صفائی کیتی ہے اپنی چادر پھاڑی ہے سوراخ بند کیتے ایک یا دو سوراخ بچ گئے اوتھے اپنی ایڑی رکھ دیتی تے اپنی گودی دا بستر بنا لیا میرے محمد پاک نو اندر بلا لیا اللہ اکبر اللہ رحمت کائنات نے صلوات و سلام تشریف لے کر کے آئے صدیق دی گودیاں تے میرے محبوب دا سارے آج 1450 سال بعد مدینے دیاں گلیاں دا نام سن کے تڑپ جاندے ہو صدیق دی عظمت دے کیا کہنے مدینے دیاں گلیاں نال پیار کر دے ہو جتھے نبی پاک دیاں تلیاں لگیاں نے صدیق دے کیا کہنے جدی گودی دے اندر میرے محبوب دا سر سی اللہ اللہ رحمت دے کائنات علیہ الصلوۃ والسلام نے اپنا سر مبارک حضرت صدیق دی گودی دے اندر رکھیا آپ آرام کر رہے نے او نبی پاک دا چہرہ جدے بارے قرآن کہندا یا ایھا النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا جس چہرے نو ویکھ کے سینے ٹھنڈ پے جاندی ہے جس چہرے نو ویکھ کے جڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے اودے تے جہنم دی اگ حرام ہو جاندی ہے اج روح انور حضرت صدیق دی گودی دے اندر میرے ابو بکر دیاں نظراں نبی پاک دے روح انور تے لگیاں نے ادھر ایک کاڑا آیا انہیں حضرت ابو بکر دی ایڑی تے ڈنگ لگانا شروع کر دیتا یہ ڈنگ لگاندا جاندے صدیق وفاواں کر دے جاندے نے یہ ڈنگ ماردا جاندے صدیق محبتاں کر دے جاندے نے میں کہنا وا حضرت ابو بکر کہندے ہون گے او کالیا اج تو ڈنگ لان دی انتہا کر دے صدیق نبھان دی انتہا کر دے گا اللہ کو اکبر اللہ حضرت ابو بکر ڈنگ کھاندے جا رہے نے تے محبوب دا رخ انور تک دے جا رہے نے اللہ کو اکبر اللہ تے میرا دل کر دے تھے محبت دا جملہ پڑھا جو بچ گئی زندگی دل آدے او دی نات سنیں دیاں نب جاوے شالا حسن و حسین دے نانے دی گل بات سنیں دیاں نب جاوے کہ ابا کی صدیق نے غار ہوئے ایک میں خواں دوجا یار ہوئے کہ ابا کی صدیق نے غار ہوئے ایک میں خواں دوجا یار ہوئے سپ ڈنگ مارے سپ ڈنگ مارے مڑ مڑ کے سپ ڈنگ مارے مڑ مڑ کے مکھ یار تکیں دیاں نب جاوے شالا حسن و حسین دے نانے دی گل بات کریں دیاں نب جاوے تے سونا آیا تے مک گئے خنیرے نے ہوئے تو گید سنت دے سویرے نے او دی ذات تے پڑھ دروداں دی برسات کریں دیاں نب جاوے شالا حسن و حسین دے نانا دی گل بات کریں دیاں نب جاوے حضرت صدیق اکبر دی اللہ تعالی دیاں اکھاں وچوں آنسو نکلے نے زبان وچوں کوئی لفظ نہیں لکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روح انور تے صدیق اکبر دے آنسو گرے نے میرے پیغمبر بیدار ہوئے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام فرماندے نے ابو بکر کی گل سونےو سپ نے ڈنگ مارے میرے پیغمبر فرماندے نے ابو بکر اپنی ایڑی قریب کرنا رحمت کائنات نے اپنے منہ مبارک دنو لب مبارک نکالے حضرت صدیق دی ایڑی تے لگائے حضرت ابو بکر فرماندے نے میرے پیغمبر دا لب لگن دی دیر درداں وی مک گئیاں تے مرداں وی مک گئیاں
صدقے جاواں تھوڑی دیر گزری نہ ادھر جناب دشمن چل دے شیر تے آ گئے نے حضرت ابو بکر نبی پاک نے صلوات و سلام عرضہ کر دینے محبوب جی دشمن سر تے آ چکے نے غار دے دروازے تے پہنچ چکے نے اگر اپنے پاؤں وال ویکھن گے تے اسی نظر آ جاواں گے تے میرے پیغمبر نے صلوات و سلام فرماندے نے ابو بکر تیرا انہاں دے بارے کی خیال ہے جنہاں دے نال دو دے نال اللہ انہاں دا مددگار ہے جڑے جملے میرے پیغمبر نے زمین تے بولے آسمان والے رب نے آسمانہ تو قرآن پاک نازل فرمایا اللہ فرماتے نے الا تنصروا فقد نصرہ اللہ اذا خرج الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا اللہ فرما دے نے نبی پاک غار دے اندر ابو بکر نو کہہ رہے ابو بکر غم نہ کر ساڈا رب ساڈے نال اللہ نے اوہی قرآن پاک نازل کر دیتا فرمایا جدوں ایک دوسرے صاحب نو کہہ رہا سی اپنے صحابی نو کہہ رہا سی یعنی نبی پاک ابو بکر نو کہہ رہا سن اذ یقول لصاحبہ لا تحزن واخد حضرت ابو بکر صحابی نے جنہاں دی صحابیت دا ذکر اللہ نے قرآن پاک دے اندر کیتا ہے ویسے تے 1,44,000 تمام صحابہ قابل عزت قابل احترام نے لیکن اللہ دی قسم واحد صحابی نے جنہاں نو اللہ نے قرآن پاک دے اندر صحابی آکھیا او کون نے ابو بکر صدیق نے اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا بڑے سارے فضائل حضرت ابو بکر دے بڑیاں ساریاں فضیلتاں حضرت ابو بکر دیاں عشرہ مبشرات دا ذکر کریے اللہ دی قسمیں جنتی جواناں دا جنتی نواباں دا اور جنت سرداراں دا ذکر کریے حضرت ابو بکر دا نام آندا ہے بزرگان دے اندروں اللہ دی قسمیں عشرہ مبشرات دا ذکر کریے پہلا نمبر ابو بکر دا ایک باغ دے اندر نبی پاک نے جنت دیاں خوشخبریاں دتیاں پہلا نمبر ابو بکر دا غار دے اندر نبی پاک تو بعد پہلا نمبر ابو بکر دا مدار دے اندر نبی پاک تو بعد پہلا نمبر ابو بکر دا جتھے جتھے تانوں نبی پاک نظر آن گے نال نال ابو بکر نظر آن گے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ابو بکر اللہ دی قسم میں حدیث پاک دے اندر پڑھی ہے رحمت کائنات نے ایک دن فرمایا کون ہے جنہیں اج دے دن روزہ رکھیا ہوئے حضرت ابو بکر کہندے نے سونیو میں روزہ رکھیا ہے آپ فرماندے نے کون ہے جنہیں اج کسے دا جنازہ پڑھیا ہوئے حضرت ابو بکر کہندے نے سونیو میں جنازہ پڑھیا ہے آپ فرماندے نے کون ہے جنہیں اج مسکین نو کھانا کھلا ہے سونیو میں کھانا کھلائے نبی پاک فرماندے نے کون ہے جن نے اج دے دن کسے مریض دی عیادت کیتی ہوئے ابو بکر کہندے نے سونیو میں کیتی ہے آپ فرماندے نے جدی اندر خوبیاں جمع ہو جان میں محمد کہنا داخل الجنہ وہ کون ہے ہائے ابو بکر دی عظمت میں کس کس انداز نال بیان کراں اللہ اکبر اللہ ابو بکر دے قرآن پڑھن دا بیان کراں اللہ دی قسم صحیح حدیث پاک دے اندر آندا ہے حضرت ابو بکر قرآن پڑھیا کردے سن کافر چھپ کے ابو بکر دا قرآن سنیا کردے سن اللہ اکبر اللہ حتیٰ کہ انہاں نو اپنے بچیاں تے اپنے بزرگاں تے پابندیاں لانیاں پیاں ابو بکر دا قرآن نہ سنیا کرو میں حضرت ابو بکر دی سخاوت دی گل کراں تلاوت دی گل کراں عبادت دی گل کراں جڑی ضروری بات ہے آخری میں بات بیان کر کے بات ختم کراں غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے پیارے ابو بکر حضرت ابو بکر دی خلافت دا مسئلہ سب تو زیادہ تکلیف کس گل دی ہے کس گل دی کہندے سی جی حق کدا سی حضرت علی دا تے لے کون گیا انا للہ و انا الیہ راجعون ایک پاسے کہندے نے علی پاک مشکل کشا نے حضرت علی کون نے دوسرے پاسے کہندے نے حضرت ابو بکر نے تکے نال خلافت لے لی کسی ایک گل دے تے رہنا چاہیے نا کدی کہندے نے جی حضرت ابو بکر بی بی فاطمہ دا حق کھا گئے باغ فدق کھا گئے دوسرے پاسے کہندے نے علی مشکل کشا نے اللہ اکبر اللہ یا مشکل کشا من تے یا پھر اپنی اصلاح کر
یا مشکل کشا مننا چھڑ دے تو یا پھر اپنا عقیدہ ٹھیک کر لے. حضرت علی مشکل کشا، بولو حضرت علی مشکل کشا. حضرت علی مشکل کشا نہیں، اللہ دی قسم خلافت ابو بکر نے آپ نہیں لئی. میں حدیث پاک دے اندر رات ہی پڑھے آساں، حضرت ابو بکر کہندے نے میں کدی تمنا نہیں کیتی کہ میں خلافت لواں، میں کدی آرزو نہیں کیتی میں خلافت لواں. لو میں حدیث سناواں تہاڈا امام تادا ہوئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دی، میرے پیغمبر نے صلوات و سلام دی زبان وچوں خلافت دا منصب لین والے حضرت ابو بکر، صحیح مسلم دی روایت ماں جی عائشہ رضی اللہ عنہا کا بیان کر دیا نے. نبی پاک نے فرمایا آپ دی زندگی دے آخری لمحات آپ فرما دینے عائشہ ابو بکر نو بلاؤ، او دے بیٹے نو بلاؤ یعنی اپنے بھائی نو بلاؤ، میں تحریر لے کے دینا چاہنا ماں. کل کوئی جناب تمنا کرنے والا تمنا نہ کرے، کل کو خواہش کرنے والا خواہش نہ کرے، کو گل کرنے والا گل نہ کرے کہ میں زیادہ حق دار ہوں. نبی پاک نے صلوات و سلام فرما دے رہے یا باللہ والمؤمنون الا ابا بکر، اللہ اللہ اور مومن اس بات دا انکار کر دینے ابو بکر تو علاوہ اور کوئی خلیفہ نہیں بن سکتا. ابو بکر خلیفہ مسلم دے الفاظ نے میرے پیغمبر صلوات و سلام نے اپنی زندگی دے اندر دس دیتا. پھر ایک لمبی حدیث مختصر کراؤں. نبی پاک نے صلوات و سلام دی زندگی دے اندر ایک دن حضرت ابو بکر مسجد نبوی دے اندر موجود کوئی نہیں سن. حضرت بلال آئے محبوب جی نماز دا وقت جا رہی ہے، نماز پڑھا دیو. فرمایا لوگاں نو کھولو نماز پڑھان. میرے پیغمبر صلوات و سلام دے صحابی کہندے نے میں عمر نو کہ آؤ عمر لوگاں دی امامت کرا دے. حضرت عمر دی آواز بلند جدوں نماز شروع کیتی تے میرے پیغمبر نے آواز لگائی ابو بکر کتھے نے، ابو بکر کتھے نے. ابو بکر مسجد اندر موجود نہیں سی. پیغام بھیجیا گیا حضرت ابو بکر تشریف لے کر کے آئے. حضرت عمر نے لوگاں نو نماز پڑھا دیتی سی. اللہ دی قسم نبی پاک نے حکم فرمایا ابو بکر نے لوگاں نو دوبارہ نماز پڑھائی. اللہ کی مانا لوگاں نو پتہ چل جائے میرے پیغمبر دے بعد نبی پاک دے مصلی دا وارث کون ہے، کون ہے؟ ابو بکر نے رضی اللہ عنہ. تے ہوتے حدیث یاد ہوئے گی جدوں نبی پاک نے صلوات و سلام زندگی دے آخری ایام دے اندر زور دی عصر دی نماز دا ٹائم ہے. حضرت ابو بکر رضی اللہ عنہ لوگاں نو نماز پڑھا رہے نے. میرے پیغمبر صلوات و سلام تشریف لے کر کے آئے. حضرت ابو بکر نے نبی پاک دا آنا محسوس کیتا نا پیچھے ہٹنا چاہیا. میرے پیغمبر فرماندے نے ابو بکر اپنی جگہ تے رہے. رحمت کائنات نے صلوات و سلام حضرت ابو بکر دے کھبے پاسے آ کے بیٹھ گئے نے. حضرت ابو بکر نبی پاک دے سجے پاسے. رحمت کائنات نے اپنے نال بٹھا کے صحابہ نو نماز پڑھا کے دسیے میرے بعد میرے مصلی دا وارث کون ہے، کون ہے؟ حضرت ابو بکر رضی اللہ عنہ. خلافت رب نے عطا کی تھی ابو بکر نو. ایویں کو جلدا تے جلدا رہے، سڑدا تے سڑدا رہے. رب نے فضیلتاں دتیاں نے، رب نے مقام دیتا ہے، رب نے شان دیتا ہے. حضرت ابو بکر نے ایڈی سونی زندگی گزاری. اج ظالم الزام لگاندے نے ابو بکر نے حضرت فاطمہ دا حق نہیں دیتا. حضرت فاطمہ دا حق کھا گئے. گلاں بڑیاں کرن والیاں سن لیکن اے بات بیان کر کے بات ختم کرنا چاہنا. ایک دن حضرت ابو بکر نے اعلان کر دیتا زکات دے اونٹ لوگاں دے اندر تقسیم کیتے جان گے تے کوئی بندہ اجازت تو بغیر اندر نہ آئے. ایک بی بی اپنے خامند نو کہن لگی اے رسی لے جاؤ، ہو سکتا ہے کوئی ساڈی قسمت دے اندر بھی اونٹ آڈے. بندہ چلدا چلدا آیا ویندا کی حضرت ابو بکر عمر اونٹاں دے قریب کھڑے نے تے جناب اونجی اجازت تو بغیر اندر داخل ہو گئے. حضرت ابو بکر رضی اللہ عنہ مڑ کے ویکھیا بندہ بغیر اجازت تو ہی اندر آ گئے. انہیں ہاتھ دے اندر رسی پکڑی ہے. حضرت ابو بکر نے رسی پکڑی تے انہوں جناب ماری ہے تے کہن لگے میں منع نہیں سی کیتا اجازت تو بغیر اندر نہیں آنا.
حضرت ابو بکر دی اللہ خدا نے جدوں اونٹ تقسیم کر لے تے بیٹھیاں بیٹھیاں خیال آیا ابو بکر تو بندے نو رسی ماری ہے بلا لیندے نے فرماندے نے یار اے رسی لے لے جویں میں تینو ماری ہے اوویں تو مینوں مار لے اللہ اکبر لاؤ حضرت عمر کہندے نے ابو بکر جی کیویں دی گل کردے پے جے کام بندہ پلا تانوں رسی مارے گا حضرت عمر نو حضرت ابو بکر کہندے نے اوے عمر دنیا تے میں بدلا دے سکنا وا لیکن قیامت والے رب دی بارگاہ دے اندر دا حساب نہیں دے سکدا اللہ اوے عام بندے تے بارے حضرت ابو بکر رب دے کولوں اتنا ڈر دے نے تے نبی پاک دی بیٹی دے بارے میرے پیغمبر دے گھرانے دے بارے او نبی پاک دا گھرانا تے نبی پاک دی ذات دی خاطر حضرت ابو بکر نے ہر دکھ برداشت کیتا ہے حضرت ابو بکر کہندے نے یار یا بدلہ لینا ہے یا راضی ہو جاؤ کیویں راضی ہوئے گا حضرت عمر کہن لگے نو راضی کرو نا حضرت ابو بکر نے ایک اونٹ بلایا ایک اونٹ منگوایا او تے جناب سادو سما رکھیا 5 دینار دتے اونٹ بھی دتا تینو راضی کر کے بھیجیا کہن لگے میں دنیا تے بدلہ دے سکنا وا قیامت والے دن بدلہ نہیں دے سکدا ایڈی سونی زندگی گزاری ابو بکر صدیق نے اج دنیا تو جا رہے نے تے بیٹی نو کہندے نے تیے میرے اے کوئی کپڑے اتار کے تو کر کے انہاں دے اندر ہی مینوں کفن دے دینا تے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا رو پیاں کہندیاں نے بابا جی اتنا کو تو کپڑا سی مہیا کر سکنے ہاں کوئی نواں کپڑا لے کے تانوں دے اندر کفن دے دواں گے حضرت ابو بکر کہندے نے بیٹی نویں کپڑیاں دیاں زندہ لوگاں نوں ضرورتاں ہوندیاں نے اللہ اکبر اللہ صدیق اکبر نے جاندی واری اپنی حکومت وچوں کفن دا کپڑا بھی لیا لوگ گلاں کردے نے حضرت ابو بکر دی صداقت تے خلافت تے ایڈی صاف ستھری پکیزہ زندگی اللہ اکبر لا تے عجیب اتفاق سی نبی پاک دی عمر بھی 63 سال تے حضرت ابو بکر دی عمر بھی 63 سال جڑے زہر دی وجہ کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی وفات ہوئی او یہودیاں جڑا زہر دیتا اسے زہر دی وجہ کر کے حضرت ابو بکر دی وفات ہوئی اور جتھے میرے پیغمبر لیٹے نے اوتھے ہی ابو بکر لیٹے ایتھے میں آیت پڑھا اور دی تفسیر بیان کرا اللہ فرماندے نے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری فرمایا اس مٹی دے اندروں پیدا ہوئے اس مٹی دے اندر دوبارہ تینوں چھپا دیتا جائے گا پھر اس مٹی دے اندروں اٹھا لیا جائے گا اللہ اپنے سامنے کھڑا کر کے حساب لین گے اے شیعہ مفسر لکھ دے بندہ جڑی مٹی وچوں پیدا ہوندا ہے اوتھے ہی دفن ہوندا ہے جتھوں پیدا ہوندا ہے اوتھے ہی جتھوں پیدا ہوندا ہے اوتھے ہی یہ مطلب ہے ابو بکر آئے بھی جنت وچ جنت وچوں تے گئے بھی جڑی جتھوں دی مٹی میرے محبوب نو لگی اوتھوں دی مٹی منہا میں اپنی تفسیر نہیں بیان کر رہا شیعہ مفسر دی تفسیر بیان کر منہا خلقناکم وفیہا نعیدکم اس مٹی دے اندروں آئے ہو اس مٹی دے اندر جانے صدیق آئے بھی جنت وچوں تے گئے بھی اے نائب نبی دا سوہنا صدیق بچپن دا ساتھی سونے دا رفیق جڑے نہیں منین دے او خبیث لوگ او ذلیل لوگ آگو بے شک نائب نبی دا سونا صدیق بچپن دا ساتھی سونے دا رفیق جڑے نہیں منین دے او ذلیل لوگ او خبیث لوگ ابو بکر سونے دا رتبہ کمالے ابو بکر سونے دا رتبہ کمالے ستا اج بھی سونا سونے دے نالے
ابو بکر سونے دا رتبہ کمالے ابو بکر سونے دا رتبہ کمالے ستا اج بھی سونا سونے دے نالے جڑے نہیں منیندے او خبیث لوگ او ذلیل لوگ اور ہجرت دی رات مالی اساسے علی دے گوالے مالی اساسے علی دے گوالے مالی اساسے علی دے گوالے پر سوہنا محمدی ابو بکر نالے مالی اساسے علی دے گوالے پر سوہنا محمد ابو بکر نالے جڑے نہیں منیندے او خبیث لوگ او ذلیل لوگ اللہ دا قرآن کی اعلان کر رہے ہیں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الا تنصروه فقد نصر اللہ اذا خرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن ان اللہ معنا اللہ تعالیٰ نے ابو بکر نو تے میرے پیغمبر نو قرآن وچ کٹھیاں بیان کر دیتا ہے جویں قرآن پاک دیاں ایتاں قرآن وچوں نہیں کڈیاں جا سکدیاں ایویں صدیق نو نبی پاک تو جدا بھی کیتا جا سکدا نبی پاک نے تیتھوں تک فرما دیتا آپ ایک دن نا مسجد نبی میں داخل ہوئے سجے پاسے ابو بکر کھبے پاسے عمر نبی پاک مسجد نبی داخل ہوئے آپ فرما دینے میرے صحابہ جی میں آج اسی مسجد نبی سے داخل ہوئے ہیں انجی اسی جنت وچ داخل ہوانگے اللہ تعالیٰ سیدنا صدیق اکبر دی عزت احترام کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین